تے انجو آکھیا، نادیہ، ڈیرے تے آ جاویں آ، مڑ ایتھے۔ احمد شیر، میں کیویں ڈیرے تے آیا کراں تیرے تے؟ توں پاگل تاں نہ ہو؟ ایتھے آئی ایں نا، ڈیرے تے وی اوویں آونا اے۔ ڈیرے تے جو میں آؤساں، مینوں کوئی ویکھ لیسی۔ میرے پیو نوں چا جا کے دسیں، مڑ ولا۔ جیہڑے میرے علاقے دے بندے نا، کسے دی جرات نہیں میرے خلاف۔ جرات ہو جاندی اے، جرات ہو جاندی اے۔ تے نالے ویسے وی عزت دا ڈر ہوندا اے۔ عزت دا ڈر ہوندا اے۔ او کیہڑی گل دا ڈر اے تینوں؟ میرے ہوندیاں کیہڑی گل دا ڈر اے تینوں؟ ڈر مینوں کسے دا وی کوئی نہیں، ڈر اللہ دی ذات دا اے۔ سمجھ آئی نا؟ کجھ وی کوئی نہیں ہوندا، کسے نوں پتہ ہی نہیں لگن دینا۔ میرا غریب پیو اے تے میں نہیں چاہندی بئی میرے پیو دی عزت مٹی وچ رلے۔ تے غریب دے نال نال او سخت وی بہت زیادہ اے۔ جتنی کُ توں ڈردی ایں نا، میں تاں تینوں چاہندا ہاں بھئی کدے شہر لے جاواں، گھم پھر آئیے، پر مینوں نہیں لگدا توں ایتھوں لت ای اگاں کدے چاویں تاں۔ او کوئی نہیں رولا، شہر دا تاں کوئی نہیں، میں کوئی نہ کوئی بہانہ لا لیساں۔ ایڈا وڈا جگرا توں کردی پئی ایں؟ ہاں، میں کردی پئی ہاں۔ جس 6 مہینے لا دتے ہن ملاقات کرن تے۔ آواں نہ آواں، اپنے تھیں آلیاں توں ڈر لگدا اے، اپنے تھیں آلیاں توں ڈر لگدا اے۔ ٹپے ٹپے تے ساڈے شریک بیٹھے ہون، کوئی میرا شریک مینوں ویکھ لیا تیرے نال تے انہاں پتہ نہیں میرے بارے چ کی سوچنا اے، بلکہ سوچنا کی، انہاں مینوں بھن چھڑنا، بدنام کر چھڑنا۔ سوچنا کی اے انہیں؟ پیار کردے آں اک دوئے نوں۔ پیار اسی سوچن والی کیہڑی گل اے؟ میری گل سن، پیار اسی کردے آں، اللہ نوں پتہ اے تے سانوں پتہ اے۔ ایہہ لوگ وی آہندے نیں تے اسی وی آہندے آں بئی صرف سانوں پتہ اے، لیکن پیار انھا ہوندا اے، ویکھن والے انھے کئی نہیں ہوندے، انہاں نوں دور دور تک نظر آ جاندا اے۔ مڑ اتوار دا ڈن کریے مڑ؟ کر لا، کوئی نہیں۔ یا جمعے بازار دا، مڑ سدھی گل مک گئی۔ جمعے بازار دا بہانہ بنا۔ کئی اپنی جیہڑی اے نا ہمراز۔ میری سہیلی اک ہے، اوندا میں ناں لیا تے ابو مینوں جاون دیسی، بھاویں میں 10 دینہہ آکھیا۔ بس ٹھیک اے۔ کراچی والیاں دی بریانی کھوائیساں گیا تے جھٹ بہساں سکھ دیاں گلاں کرساں۔ چلو، ایہہ تاں ایتھے ڈن ہو گیا تے تیرے نال میں اک ہور گل وی کرنی اے۔ کر۔ او جیہڑا تیرا بیلی نہیں، او داؤد چھوڑ۔ اونوں اپنے توں دور رکھیا کر، جس ٹائم میرے نال گل گل کردا پیا ہوویں یا جیہڑا ہے، ویسے وی اونوں میرے ول نہ لے کے آیا کر۔ بہوں چنگا چھور اے، پتہ نہیں تینوں کی اس توں بن گیا۔ چنگا نہیں او۔ او تت حرام دا اے ہک۔ توں آہندی پئی ایں ہن، مینوں مننا تاں پونا ہویا۔ میں نہیں آہندی۔ پر میرا دل تے ایمان نوں مندا بھئی او ایہو جیہا ہوسی۔ تیرا دل تے ایمان بے شک نہ منے، میرا دل تے ایمان ایہہ آہندا اے، اوندے توں توں آپ وی دور رہیا کر تے مینوں وی دور رکھیا کر۔ سمجھ آئی نا؟ اچھا ٹھیک اے۔ ہن ہک دوئے توں وی دور ہو جاویے، ٹائم سارا ہو گیا مڑ۔ ہاں؟ او ٹھیک اے، میری اس گل تے پہرا دیویں۔ ہلا ٹھیک اے، نہ پریشان۔ ہاں ٹھیک اے، جا توں۔ اوکے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ پاک مینوں جیون ساتھی تے اچھا دتا اے، اللہ پاک اس دی زندگی کرے۔ اج تک مینوں اس بھنڈیا نہیں، بدنام نہیں کیتا۔ اتنے ٹائم توں ایہدا میرا تعلق اے۔ تے بہرحال، ایہہ جیہڑا اس دا بیلی اے نا، اس دے مینوں کارنامے اچھے نہیں لگدے۔ ایہہ جدوں وی احمد شیر دے نال میں ویکھیا اے، تے ایندا تے میرا سامنا ہویا اے نا، تے اس مینوں بہت عجیب نظراں نال ویکھیا اے۔ تاں ہی توں احمد شیر، میں تیرے نال ایہہ گل کیتی اے۔ میں کرنی کوئی نہ، لیکن میری مجبوری بن گئی آ کہ مینوں نہیں چاہیدا تیرے توں علاوہ کوئی، مینوں صرف توں ہی چاہیدا۔ شکر اے، ابو کوئی نہ ودا ہویا۔ اگر ودا ہوندا نا، پتہ نہیں کی ہو جانا۔ موبائل۔ ایہہ شکر اے بئی پیو موبائل لے کے دتا ہویا، ٹینشن پریشانی کوئی نہیں، چوری شوری کوئی نہیں رکھیا ہویا۔ میں شیر آکھیا تاں ہا، پھر تے کال کرساں۔ واٹس ایپ دی ویڈیو ڈاؤن لوڈ نہیں ہوندی پئی۔ ایہہ تاں میری ویڈیو تے احمد شیر دی کسے بنا کے مینوں ہی سینڈ کیتی اے۔ کیندے کول میرا نمبر؟ نمبر وی، میسج وی کیتا ہویا سو۔ اس نمبر تے بیک کال کری، کون اے؟ کون نہیں؟ چلو، اک واری کردی تاں ہاں کال، ابو نہ آ جاوے۔ چلو۔ ہیلو۔ السلام علیکم، مینوں بڑا انتظار آ اس کال دا۔ وعلیکم السلام، کون ہے توں؟ ریلیکس، ریلیکس، کوئی نہیں، میں کوئی دور دا، تہاڈا بہت قریبی ہے، بلکہ تہاڈا چاہن والا، تہاڈا خیر خواہ، تاں تہاڈے ول تہاڈی ویڈیو سینڈ کیتی۔ قریبی تے چاہن والا؟ ہاں، بالکل۔ توں ہے کون، مینوں ایہہ دس۔ توں ساڈی ویڈیو کیوں بنائی آ مچھیر تے میری؟ مینوں تسی اچھے لگے کھلوتے ہو تے میں ویڈیو بنا لئی۔ تے مینوں سینڈ کرن دا مقصد؟ تے ہور ہن تہاڈی ویڈیو تہانوں نہ سینڈ کراں؟ ویکھو کتنا چونک چکی ہو، تہاڈی آواز توں پتہ لگدا پیا۔ تے ایہو تاں میں تریلی متھے تے ویکھنا چاہندا ہاں جیہڑی تہانوں آ گئی ہے۔ کیوں ویڈیو سینڈ کیتی ہے توں؟ ہاں، گل مدعے دی۔ کیہڑی وجہ توں سینڈ کیتی ہے مینوں؟ ایہہ ساریاں گلاں میں تہانوں دسدا، مینوں اک واری ملو تاں سہی۔ ملو تاں سہی؟ کی مطلب ملو تاں سہی؟ مینوں گلاں گھماون پھراون دی عادت کوئی نہیں۔ میں تہانوں سدھی سدھی گل دس رہیا کہ میں تہانوں پسند کردا تے میں چاہنا کہ تسی امن شیر دے ریلیشن چھوڑ کے تے میرے نال ریلیشن بنا لو، اگر تہانوں اپنی عزت پیاری ہے۔ نہیں تاں ایہہ جیہڑی ویڈیو ویکھ لو، تہاڈے ول سینڈ کرن تے کتنا اینڈ ٹائم لگو سی؟ 30 سیکنڈ۔ تے ایہہ میں توں میری ویڈیو نہ کدے وی سینڈ کریں، میری گل سن۔ مینوں ایہہ دس پئی میں آنا کتھے ہے؟ ویڈیو کیہڑی جگہ دی بنی ہوئی ہے؟ ٹاہلیاں دے تھلے۔ ہائے، ٹھڈی چھاں تے، اتھے ہی آ جاؤ۔ ہاں، اک ہور گل دا خاص خیال رکھنا ہے، کوئی چالاکی ہوشیاری کرن دی ضرورت کوئی نہیں، کیونکہ ہک بٹن دباون نال ایہہ ویڈیو ٹک ٹاک تے چڑھ جاسی، دوآ دباون نال۔ میری گل سن، میری ویڈیو کتے وی نہ چاڑھیں پیا۔ گڈ۔ باقی میں آندی ہاں۔ شریف بچی، عزت یعنی کہ تینوں پیاری ہے۔ تے کسے نوں دسن دی ضرورت نہیں۔ امن شیر، توں کسے نوں وی کسے قسم دی کائی وی گل دسیسیں، میں تیری ویڈیو لیک کر دیساں۔ ٹھیک ہے۔ ایہہ کی عذاب تے پے گئی ہاں میں۔ مینوں ککھ سمجھ نہیں آندی پئی پئی ایہہ ہے کون تے کون نہیں۔ موبائل نال نہیں لے کے جانا میں، موبائل میں ایتھے رکھ کے۔ ایتھے تاں مینوں اوہ نظر کوئی نہیں آندا پیا۔ ہے کدے؟ کچھ پتہ نہیں لگدا پیا۔ بو! ہاں! ایدے آں میں، کینوں ڈھونڈدے پئے ہو؟ توں ایں جے ساڈی ویڈیو بنائی ہے تے مینوں بلیک میل کردا پیا ہے۔ ہور کسے تے تسی وسدے آ؟ تہاڈے اتنا کلوز کوئی آ سکدا جیہڑا تہاڈی ویڈیو کیپچر کر لوے؟ ویسے نا، بڑا افسوس ہویا تیرے تے۔ توں آ مچھیر دا دوست آ، تینوں اوہ اپنا بھرا سمجھدا۔ دوست؟ تے توں اسے نوں ڈنگ لیا ہے۔ تے نال مینوں وی، جیہڑی تینوں بھرا دی نظر وچ۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ سب توں پہلے میں تینوں ایہہ دسدا جاواں، آمن شیر، اوہدی بے وقوفی، اوہ مینوں دوست سمجھدا۔ اج دے دور وچ کون دوست ہے؟ اج دے دور وچ ہر بندہ دوئے بندے نوں اپنے مطلب کن یوز کردا پیا ہے۔ ٹھیک ہے، اوہدے کول پیسہ پا ہا، اوہ میلے تے وگ جاونا، میں اوہدے کول کھاندا پیندا ہم، اس توں بعد ہوٹل تے اوہ خرچہ کر کے مینوں کھویندا، مینوں کوئی ایشو نہیں۔ جدے جاونا ہے، میں اس نوں آکھنا چلیے، اوہدے کول موٹر سائیکل آ، وگ جاونا۔ بس، مڑ اگوں مینوں اک سراغ دسیا، نادیہ۔ ٹھیک ہے، تھوڑا جیہا، معمولی جیہا پہلے میرا لالچ ودھیا تینوں ویکھ کے، مڑ اوہ لالچ پہاڑ بن گیا، اتنا ودھیا میرے دل وچ طرح طرح دے سوالات، خواباں وچ توں، خیالاں وچ توں، روٹی، پانی، جوس، فروٹ، جیہڑی کا شے کھاواں، مینوں اگوں ایہہ معلوم ہووے نادیہ بیٹھی ہے۔ مڑ ترکیب ایہہ سوچی، تے توں مینوں بھرا کیہڑے حساب نال سمجھدی؟ میں بھرا صرف اور صرف رل جمیاں دا، بس، اس توں علاوہ۔ لیکن بندے نوں نا کھادا ہمیشہ یاد رکھنا چاہیدا ہے، بھلنا نہیں چاہیدا۔ شیر تیرے تے بڑے خواب کھلاردا، اوہ آہندا میرا بیلیاں ورگا بھرا ہے، میرا بھرا ہے۔ بھراواں ورگا بیلی، تیرا ڈر جائز ہے۔ لیکن توں ایڈی وڈی بے غیرتی کرسیں، ایہہ میں کدی سوچیا وی نہ۔ میں تینوں آہندی پئی ہاں داؤد، میری ویڈیو اپنے فون وچوں ڈیلیٹ کر چا۔ فون وچوں ڈیلیٹ کر دینا۔ ایہہ ویکھ تیرے سامنے فون وچوں۔ ایہہ ویڈیو اپنے ہتھیں ڈیلیٹ کر۔ کر ڈیلیٹ۔ ہن ہس، خوش ہو گئی؟ اتنی اک گل۔ او مائی گاڈ، کمپیوٹر وچ تے پئی اے۔ ادوں تاں میں حالی نہیں ڈیلیٹ کر سکدا۔ ہاں، ادوں وی ہو سکدی ڈیلیٹ، توں کروا سکدی، لیکن جیویں ایتھے اپنے ہتھیں نوں ڈیلیٹ کیتے، او ڈیلیٹ کراون کان کمپیوٹر بیٹھک وچ پیا تے تینوں میری بیٹھک وچ آونا پوسی۔ تمیز کوئی نہیں تیرے چ۔ لعنتی انسان، میں کس ٹائم دی تیری بکواس سندی پئی ہاں، لیکن تینوں میری سمجھ ہی کوئی نہیں آندی پئی۔ ہک واری توں میرے اتے ہتھ اٹھا لیا، محبت دی وجہ توں میں بس چپ۔ ہن اگر تیرا ایہہ ہتھ میرے کن اٹھیا تاں میرا او ہتھ ماؤس تے جاسی، ماؤس توں او واٹس ایپ تے جاساں، واٹس ایپ توں تیری ویڈیو۔ توں چاہندا کی ہے؟ کیہڑی وجہ توں توں ویڈیو بنائی ہے تے کیوں مینوں بلیک میل کردا پیا ہے؟ مدے دی گل تے آئی ہے، کیونکہ توں ٹائم نوں ویسٹ کرنا چاہندی۔ توں امن شیر نوں چھوڑ دے تے میرے نال سیٹنگ بنا لا۔ امن شیر نوں چھوڑ دیواں تیرے مگر؟ توں گھٹیا انسان مگر؟ امن شیر ورگا اک واری ہو تاں سہی۔ جتنا پیارا تے چنگا میرے نال احمد شیر ہے نا، اوندی جگہ کوئی نہیں لے سکدا۔ مطلب گھیو سدھی انگل نال نہیں نکلن لگا۔ تے ٹیڑھی کر کے ویکھ لا، کوئی پرابلم نہیں۔ میں تیری video face book, what's app, Twitter, Instagram, YouTube, ٹک ٹاک ساریاں تے چاڑھ دیساں۔ اچھا۔ اور اگر مڑ وی نہ پھیلی تاں تیرے کجھ ادھی برادری دے نمبر میرے کول ہن۔ تے ویسے وی جتنے تہاڈے شریک ہن، ہک کال سینڈ کرن دی ڈھل اے، باقی تہاڈی برادری چ آپے پھیل جاسی۔ مڑ میں ویکھساں جتنی توں بدنام ہو جاسیں، امن شیر وی تینوں اپنائیندا یا نہیں اپنائیندا۔ اور مڑ اک ہور گل۔ میری گل سن لا۔ پہلے میری گل سن، اے آئی دا دور ہے۔ تیری اس ویڈیو دے اگاں کی کی رنگ بن جاسن، اے توں حالی سوچیا نہیں، توں بہت بھولی ہے نا، تینوں نہیں پتا۔ ہن اپنی گل دس، میں اے سر جھکا کے سندا کھڑا۔ دس۔ داؤد، مینوں جویں توں آکھیا میں کر لیساں، لیکن میری ویڈیو وائرل نہ کریں، تیری مہربانی۔ اگر توں میری ویڈیو وائرل کیتی تے میرے پیو جیندے جی مر جانا ہے، اور پیو توں علاوہ میرے کول کوئی سہارا نہیں۔ بالکل۔ تیری ویڈیو ویکھ کے تیرے پیو مر جاونا، تے پیو دی جدائی دے وچ پچھوں توں مر جاونا، تیرا پچھے رہنا کوئی نہیں۔ دو زندگیاں دا سوال ہے، صرف اور صرف 1.5 منٹ دی ویڈیو۔ بس ٹھیک ہے، جویں توں مینوں آکھیا میں کرن واسطے تیار ہاں۔ Good decision. اگلی گل میں تینوں کی آکھنا ہے یا کی کم توں کرنا ہے، او تینوں میں فون تے دسیساں۔ تے کسے قسم دی کوئی ہوشیاری کرن دی کوشش نہ کریں، جویں اج نوں نہ کیتی انجے، کیونکہ اے انگلی جیہڑیاں نا بہت بدتمیز ہن، اے کس ٹائم ویڈیو شیئر کر دیون، میرے آپ نوں نہیں پتہ لگا۔ اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ۔ ہتھ تاں ملا۔ ملی گیا۔ ہتھ ملا نہیں تاں ویڈیو۔ تینے کم آکھیا ہئی، مڑ بیلی تاں نہ بنے ہو۔ بابا، کم تیرے دے میں مگر ہاں۔ میں او آرے لگا ہویا، ذمے لایا ہویا جناب، جس ٹائم ہی اچھا ہی ہو جاسی۔ چلو بھلو وی یار، مہربانی ہے، مڑ بھراواں نوں ہی اکھیندا ہے۔ السلام علیکم۔ اوئے آئیے۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ کی حال ہے؟ پراہنے ٹھیک ہے؟ او سنا ککو۔ بس اللہ پاک دے کرم ہے، توں سنا۔ میں ٹھیک ہاں۔ طبیعت صحت بالکل ٹھیک؟ اللہ دا شکر۔ بڑا کدی چکر ہی نوں ماریا، چھڑا بندہ چکر مار لیندا۔ کم توں بندہ ویہلا کوئی نوں ہوندا۔ ہاں۔ اک دھندے چ نکلیا تے دوئے چ پے گیا۔ تینوں پتہ مہنگائی ہے۔ مہنگائی تاں بڑی۔ گھر دے خرچے نہیں پورے ہوندے۔ اڈا کے سٹی کھلوتی ہے مہنگائی، اڈا کے سٹی کھلوتی ہے۔ اے گیرے گیرے جناب والا شادی تے گیا، 30، 35 ہزار روپیہ خرچہ ہو گیا، تے حالانکہ ڈھنگ دا کپڑا ہی کوئی نہیں ملیا۔ 30، 35 ہزار اتے سٹیندا وتے؟ اتے کی سٹیندا وتے؟ کرائے نال مان دے۔ بہہ گیوں چنیوٹ۔ ہاں۔ چھ سواریاں سے کہ بھئی 3000 رکھے لے جاون تے 3000 آون تے۔ اگے کدی ایہہ 10 دم دی گزری ہویا؟ نہیں، ایہہ تاں کدی نہیں ہویا۔ ہور سنا توں، باقی گلاں چھڈ۔ میں ٹھیک ہاں، توں سنا۔ پراہنا کون ہے؟ نہیں پہچانیا، ساڈے تھیندا تے نہیں؟ اے تھیندا نہیں، اگلے تھیندا تے میرا بیلی ہے۔ اچھا۔ ایہدے کول ذمے کم لایا ہویا سی تے او مینوں مڑ دسن آیا بھئی اج کوئی نہیں ہویا۔ اچھا، توں سنا، چھوہر دا مڑ کے کدی کیتا یا کوئی نہ؟ یار، اس گلوں بڑا پریشان ہاں۔ بڑا ٹینشن وچ ہاں۔ پتہ ہے کی گل ہے ملنگی؟ ایہہ دھیاں دا جیہڑا کم ہوندا ہے، ہوندا کھوہاں دی درکاں۔ درکاں۔ ایہہ ویکھ سوچ کے کرنا چاہیدا۔ اوہا تاں گل ہے، وے نا آمدے تاں ساکھ سائے۔ اوہ تاں سائے ودے ہوئے نا، میری نظراں وچ وی ہے نو۔ کیونکہ میں میاں نا بھئی تیری دھی دا اتھے رشتہ ہووے، بھئی جتھے نوں نہ کوئی بھکھ ہووے، نہ کوئی تریہہ ہووے۔ ضروری ایہہ نہیں ہوندا بھئی نوکری پیشے والا ہووے۔ شاباش۔ روٹی کھواون والا ہووے۔ روٹی کھواون والا ہووے، بندہ ہووے، بندے دا بچہ ہووے۔ اوہ گل ہے نا ہن۔ میں کی کراں یار، تیرے ذمے ہی ہن کریندا پیاں، تیری مہربانی۔ چھوہر تیری چنگی بہوں۔ ہاں۔ میرا دل وی ہوندا کہ کوئی چنگا گھر ہی لبھاں۔ میں وی مگر ہاں۔ میرے ذمے لایا نا یا۔ ہاں۔ تے میرا دل وی ہے، ایتھے گھر ہے، او چھوہر او پڑھدا پیا ہے حالی تک او 11ویں۔ اچھا۔ چون کھاندے پیندے گھر دن، پیو اوندا مستری والا کم کریندا ہے۔ اچھا۔ ضروری ایہہ نہیں برادری ہووے۔ او نہیں، برادری نہ ہووے، بیڑی بوڑ برادری دی، اساں رشتہ کرنا، بھاویں جیہڑا گھر ہو جاوے۔ او مینوں ٹکردا نا اوندا پیو جس ٹائم۔ ہاں۔ اوندے نال میں کوئی گل بات کرینا، ہاں۔ کی پتہ اللہ نیک ثواب بنا چھڈے۔ بنا ہی دیوے۔ پکا گھر ہے۔ ہاں۔ دوئے کوٹھے نیں، اکو اک ماں پیو تے۔ واہ، او گھر چنگے۔ ہیں؟ آئے گھر چنگے۔ میں تینوں کو پیا نا، آئے راہنیا، کھاون روٹی جتھے دھی نوں لبھ جاوے نا، ہاں جی۔ تے تن کجن نوں کپڑا لبھ جاوے، اس گھر ورگا مڑوا نا گھر ہی کوئی۔ میں تینوں پیا نا، آئے گھر ہووے نا، تے میں سکھی ہو جاساں۔ ہور؟ اللہ دا شکر۔ میں ایویں لگے جاندا، میں دل کیتا میں کہ میں بھرا نوں ملی جاواں۔ یار، توں مڑ گھٹ تاں بنا نا، اینوں پتہ لگدا بھئی بھرا نوں ملنا ہے۔ داتری نوں ہک لاموں دندے۔ ہاں۔ تے اے جیہڑے ساڈے والے جو والے بندے، انہاں نوں دو لاموں ہیں۔ میں اس توں لگ جانا، میں تیرے گھر اساں آکھسن، ہر روزانہ انہاں دے گھر کیوں وڑے ہوئے ہیں؟ ہاں، او نہ تے تیری سوانی ہے۔ ہاں۔ ہیں؟ ہے صرف دھی۔ دھی تے ٹنڈ نوں بیٹھا۔ ہاں، بالکل۔ ہاں، بندے نہیں ولیندے۔ او بندے بھی غلط ہیں یار، کی آکھی وے، لیکن ٹھیک ہے، میں جانا۔ میں تھوڑی لیٹ پئی ہوندی ہے۔ تے کچھ کھاویں پیویں؟ نہ، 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 کھادا میں گلاں ہی تینوں آکھیا ہی کوئی نہ، میں کچھ کھا پی۔ میں رج پج کے نکلیا ہوں۔ بال ٹھیک ہے نی؟ اللہ دا شکر ہے۔ شکر ہے، شکر۔ ہاں، نکا تھوڑا جیہا رہندا ہے، پیچس جیہا لگی ہوئی سو۔ ہاں۔ باقی وڈے تائیں بھائی ڈنڈکے آنگ۔ شکر ہے، شکر ہے۔ ٹھیک ہے مڑ، ہیں؟ شکر، شکر۔ گپاں مارو تسی، میں مڑ ایویں تھوڑا تن تکلیف دتی۔ نہیں، نہیں، تکلیف کئی، توں تاں آیا تے میرا، ہاں، توں بوجھ لے گیا ڈھیر سارا۔ نہیں، نہیں، کوئی۔ اے ہن کم نہ بھلیں۔ نہیں، نہیں، میں یاد ٹکردا ہے۔ ہاں۔ میں ادوں ہاں نہ دے جواب لے کے تے میں تینوں رابطہ مرے۔ ہاں، مہربانی، مہربانی۔ اینی جویں تینوں دسیا ہویا آئی نا، اینی انجے دسیا بھئی چلو کدائیں ہو جاوے۔ ہاں جی۔ دھی بیٹھی ہے تے میں تاں حرام کھاندا، تینوں پتہ حرام کھویندا ہے، پیو تاں حرام کھاندا ہویا دھی جوان ہووے۔ دھی ہون پر ٹینشن تاں ہوندی ہے۔ ٹینشن بڑی ہوندی، بڑی ٹینشن ہوندی۔ ہاں جی۔ اللہ تعالیٰ ٹینشن پوری کرے۔ مہربانی کرسی۔ کی ہویا نادیہ؟ اے پچھ کی نہیں ہویا۔ او دس کی ہویا کی اے تینوں؟ تیرا بیلی داؤد۔ ہاں؟ او جیہڑا سی اتھے کھلوتیا سی۔ اس ویڈیو بنا لئی ہے ساڈی۔ تے مینوں مسلسل بلیک میل کردا پیا ہے۔ اور اس مینوں اس جگہ تے وی سدیا ہے۔ میں گئی ہاں تے اس مینوں آکھیا، میں ویڈیو اس وجہ توں بنائی ہے کہ توں مینوں چنگی لگدی ہے، میں تینوں پسند کردا ہاں شروع توں۔ نادیہ، توں ایہہ کی گل کردی پئی ہے؟ داؤد ایں نہیں کر سکدا۔ آمن شیر، مینوں تیری قسم، اس واقعی ایہہ گلاں کیتیاں۔ ویڈیو میں کہ اس توں بنائی ہے کہ تینوں میں حاصل کر سکاں۔ جے اگر توں میری نہ ہوئی آمن شیر نوں چھڈ کے، تے میں ویڈیو تیری لیک آؤٹ کر دیساں۔ بڑا ہی شوہدا تے گھٹیا انسان نکلیا ہے۔ جدوں اونوں پتہ ہے کہ تیرا تے میرا آپس وچ پیار جوڑ اتنا حد توں زیادہ ہے۔ باقاعدہ تینوں میں ویڈیو سینڈ وی کیتی ہے، توں چیک کر لے۔ میں او ویکھوں ہم تیرا اوندا میسج تے اوندا نمبر سب کچھ تینوں میں سینڈ کیتا ہے، تینوں تاں فرصت ہی نہیں ملی۔ ایہہ تاں ٹاہلی ہیٹھ کھلوتے ہویا سی۔ ایہہ اسے دن دی ویڈیو ہے جدوں توں مینوں آہندا پیا کہ میرے ڈیرے تے آئی کر، باہر کیوں آندی ہے؟ اس داؤد نال تاں میں مک لینا، بے غیرت انسان دی جرأت کیویں پئی ہے؟ توں اوندے نال مکنا نہیں، ہن توں کوئی ایسی ترتیب سوچ، سپ وی مر جاوے تے لٹھ وی نہ ٹٹے۔ تینوں ایہہ سوچن دی ضرورت نہیں ہے۔ ہن جو میں اوندے نال کرنا ہے نا، سارا جہان ویکھسی۔ ایڈا غدار، نمک حرام میں زندگی دے وچ نہیں ویکھنا۔ میرے اک رشتہ دار کول ویڈیو وگ گئی تے پتہ نہیں میرے نال کی ہو جانا۔ توں نہ پریشان ہو، میں تیرے نال ہاں نا، کجھ وی نہیں ہوندا۔ میں ایندا نا منہ بند کر لینا، میں جیویں ہی کرنا پیا نا، میں کر لینا، توں فکر نہ کر۔ میں اوندے اگے ہاں کر کے آئی ہاں۔ کیوں توں ہاں کر کے آئی ہے؟ میں کیتی ہے۔ ٹائم آیا تے تینوں میں دساں۔ ہن اونوں میں وسا کے مارنا ہے اور توں میرا ساتھ دینا ہے۔ میں تیرے نال ہاں۔ اس توں پہلے کہ کوئی او اذیت کرے، اوندا کوئی چنگا بندوبست میں لاونا ہے۔ انج لیساں، ساری زندگی کدی کسے دی عزت نال ایں کھلواڑ او نہ کرسی جیویں او کردا۔ بار بار، بار بار مینوں بار بار بلیک میل کر رہے ہیں۔ توں مینوں دسیا کیوں نہیں اگے پہلے؟ کی دساں میں تینوں میں؟ میں ایہہ سب کچھ سدھارن دی آپ کوشش کیتی ہے، لیکن چنگا، توں سدھارن دی کوشش کیتی ہے، الٹا دن بدن پھسدی جانی ہے توں۔ توں پہلے ٹائم ہی مینوں دسیا تاں میں اینوں لگام ڈال لواں۔ ایہہ نہیں اینوں لگام پاؤنی، اینوں لگام جیویں پانی ہے نا۔ پا لینے آں، بڑی سوہنی طریقے نال پا لینے آں۔ توں فکر نہ کر، میں تیرے نال ہاں تے توں میرے نال۔ نہ میں تینوں چھڈ سکدی ہاں تے نہ میں اپنے پیو دی بدنامی ہوندی ویکھ سکدی ہاں۔ میرا پیو تینوں پتہ ہے دل دا مریض اگے ہے۔ توں چپ کر نا، بس کر۔ جو سانوں بدنام تینوں میں بار بار منع کردی آں، اس چھور دیاں حرکتاں مینوں صحیح نہیں لگدیاں، اس توں دور رہو۔ مینوں نہ پتہ اس حد تک او پہنچ جاسی گیا، اتنا گھٹیا انسان نکلسی۔ او یار نہیں، او غدار نکلیا۔ سانوں بدنام کرن آلا نہ رہسی تے نہ بدنام کرسی۔ اے میں تینوں دس چھڈاں۔ بس ٹھیک ہے، میں اونوں آپے سد لیساں تے تینوں میں میسج کرساں۔ توں بس اس ٹائم تے اپڑ آویں۔ ٹھیک ہے۔ لعنت ہے یار تیری دوستی تے، تیری یاری تے، توں اتنا گھٹیا تے غلیظ انسان نکلیا ہے۔ توں اس حد تک پہنچ گیا ہے۔ شرم آونی چاہیدی ہے تینوں۔ تیرا ہن میں جیہڑا علاج کرنا ہے نا، ہن سارا جہان ویکھسی۔ پتہ نہیں دھی میں ایویں منہ وچ گل آ، منہ توں آ گئی۔ کی گل ہے آئی؟ ٹینشن نہیں ابو، مینوں تاں نہیں، نہیں، کوئی ٹینشن ہے؟ نہیں ابو، ٹینشن تاں مینوں کوئی نہیں۔ ہک جیہڑی توں مینوں دسیندی نوں نا کوئی گل، میں مڑ تینوں پتہ ہے، میں مڑ غصے ہی ہو جانا۔ ابو، تسی غصے نہ ہووو میرے نال۔ میری نا دمی دی طبیعت کافی زیادہ خراب ہے۔ میرے سر نوں پیڑ ہے تے میری لت نوں بہت زیادہ پیڑ ہے۔ کوئی ہور گل تاں نہیں؟ نہیں ابو، ہور کیہڑی گل ہونی ہے؟ پر توں تاں کملا ہے ملنگی، میرا دھی تاں نہ ہوئی، پتر ہویا۔ مینوں اس تے بڑے وڈے وڈے بھروسے۔ میں کیوں اپنے پیو کولوں گل لکانی ہے؟ او کیہڑیاں دھیاں ہن جیہڑیاں اپنے پیو توں کوئی گل لکاون؟ نہ میرا پتر، مینوں پتہ ہے توں میری او دھی ہے، سیانی دھی۔ تے مینوں میرے پیو نوں اگر میرے تے فخر ہے نا، تے مینوں وی اپنے پیو دی پگ تے بہت ڈھیر سارا فخر ہے۔ تے میں اپنے پیو دی پگ کدی وی مٹی اچ نہیں رول سکدی۔ ہن اے کر، اج راتی نا تیری کدی ماں کھویندی ہوندی آئی مینوں او گوشت بنا کے۔ او میں لے چکن کڑاہی۔ او میں بھونے چ جاندا پیا۔ میں دھی نوں آن دینا۔ تے دھی اج مینوں سوہنی بھن کے جیویں امی بنیندی آ۔ ہاں۔ اونجے بنا کے کھویساں۔ ہور دس۔ اونجے بنا کھواونی؟ وعدہ؟ کاشا توں لینی تے مینوں دس لا۔ میرے واسطے نا امب لئی آوے۔ یا بلکہ ابو رہن دیوے، میرا دل کوئی نہیں امباں امباں۔ کیوں؟ ہن آکھے نہیں تے ہن امب ہی آوسن۔ ہن آکھ چھوڑے تے ہن دھی واسطے امب آونے۔ اچھا ٹھیک ہے، جو تہانوں بہتر لگے۔ او وی لے آساں جیہڑے او رتے رتے ہوندے نا، آلو بخارے۔ ابو، آلو بخارے کالے ہوندے، رتے نہیں ہوندے۔ میں بھل گیا ساں پترا، میں جٹ بندہ۔ تے آئے ٹینشن نہیں لینی، باہو۔ توں گھر باہو تے گھروں نکلنا نہیں میرا پتر۔ میں ہنے آندا پیا بھوانے چوں ہو کے۔ توں ابو بھوانے جا، تے میں اک کم کر لواں تیرے آن تک، کیونکہ او میں کلیئر کیتا تے مینوں سکون آنا ہے۔ اس توں پہلے میری روٹی وی حرام ہے۔ ہیلو۔ ہیلو۔ ہاں، مشیر کتھے؟ میں گھر ہاں۔ گھر وگ گیا، مینوں تاں لگا اوتھے ہی کھلوتا ہے۔ نہیں، گھر ہاں۔ اچھا، انج کر بھئی، میرے گھر تیکر تاں آ جا۔ چلو، میں آ جانا، خیریت ہے؟ کیونکہ ابو جیہڑا ہے نا، او وگ گئے بھوانے۔ تے میرا دل ہے کہ او کم اج ہی ختم کریے۔ او آ جاسی؟ ہاں۔ پکا؟ ہاں۔ چلو، توں اونوں سدوا۔ پہلے آ جاویں۔ میں 2 منٹ چ آیا، توں اونوں سدوا۔ ٹھیک ہے، اوکے۔ لے آ مشیر، تینوں تاں میں فون کیتا ہے، ہن اس بے غیرت درندے نوں کال کردی ہاں۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کتھے؟ میں اتھائیں گھر ہی ہاں اپنے، تے میں وی بڑی شدت نال یاد کر رہیا ہاں، ادھر کھلا ہاں۔ اچھا، باقی گلاں بعد وچ کرساں، اس توں پہلے تسی میرے گھر آؤ جلدی توں جلدی۔ تیرے گھر؟ تے اتھے تے تیرا پیو ہے۔ میرے ابو بھوانے وگ گئے۔ مطلب تسی اکلے ہو؟ ہاں، باہر ملنا مناسب نہیں میرے خیال وچ۔ نہیں، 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 ٹھیک ہے، میں آیا، میں ہاں، آیا۔ جلدی۔ اوکے۔ ہائے ہائے، سدھا گھر۔ میں تینوں دسیا، تیری شکل اتنی وی بھیڑی نہیں، اونوں وی تیرے نال پیار ہو جاونا۔ اس توں پہلے کہ اوہدا پیو بھانے چوں آ جاوے، جلدی چل۔ حال اوئے، اتنی میری انتظار شدت نال۔ بہت زیادہ، کیونکہ ظاہری بات ہے، اگر توں میرے نال پیار کردا ہے تے مینوں وی سرے چ پرے جانا چاہیدا ہے۔ ویری گڈ، بہت اچھا فیصلہ۔ مینوں وی تاں تیرے نال بہت زیادہ پیار ہو گیا تے میں قسم چیندی ہاں کہ میں اج لا آمن شیر نوں چھڈ دتا۔ نہ، نہ، قسم چاون دی کوئی ضرورت، مینوں پتہ تینوں ہو جاونا ہے۔ اوہدے وچ ہا کی؟ اس دن توں آکھیا نا کہ میں فون چوں ڈیلیٹ کیتی ہے تے کمپیوٹر وچ ہے۔ ہن توں وی مینوں قسم دے تے ویڈیو ڈیلیٹ کر میرے سامنے۔ پہلی تاں گل ایہہ، اوہ والٹ وچ پئی آ، کمپیوٹر میں اتھے ہے ہی کوئی نہ، مینوں تیری قسم، ٹھیک ہے؟ والٹ وچ پئی آ، وعدے مطابق میں ڈیلیٹ کرینا، لیکن ہالا کریندا پیا۔ لیکن؟ میں تیری قسم چائی اے، میں تینوں پیار کردا، کوئی جھوٹ نہیں۔ والٹ وچ وی ڈیلیٹ کر دتی۔ ٹھیک ہے، چلو آ جاؤ اندر۔ ہاں، آ جاؤ، آ جاؤ، بہو اتھے۔ تسی وی بہو۔ میں وی بہہ جاندی ہاں۔ تے مینوں ایہہ دسو بھئی، کی کھاسو پیسو؟ نہ، کجھ کھاون پیون دی ضرورت کوئی نہیں، بس تہاڈا ٹائم چاہیدا، تسی میرے نال اتھے بہو بس۔ ٹائم ہی ٹائم ہے۔ درندے انسان، گھٹیا انسان، تیرے نال نا ایہی ہونا چاہیدا۔ جیندے تیرے ورگے دوست ہوون نا، انہاں دا انجام ایہو ہوندا ہے۔ توں آیا ہے میری زندگی خراب کرن واسطے۔ توں تاں چاہندا ہے بھئی نادیہ کسے دی نہ ہووے، صرف تیرے جوگی رہ جاوے۔ تیرے ورگے درندے نوں نا مرنا ضروری آ، تاکہ توں کسے ہور عزت نوں نا ایں طرح بلیک میل نہ کر سکیں۔